پر ایک گل سن لو، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جب یہ گل کہی، فرمایا عائشہ نے نکاح تے اللہ نے کیتا ہے، تے آقا فرماندے نے، آہ عمر کہندے نے سونیا یہ کدی نہیں ہو سکتا، تسی پاک ہو وہ بیوی نفاق ہو۔ تے دجی گل اے جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں پہن دیتی، محبوبہ تیرے بستر تے گندی عورت کیویں ہون دے گا؟ تے نال کی کیا سبحانک ھذا، دیکھو کتھے سبحان آیا، سبحانک ھذا بہتان عظیم۔ اب ایک لے نبی یوسف تے الزام لگدا ہے، دودھ پیندا بچہ بولدا ہے، بی بی مریم تے الزام لگدا ہے، دودھ پیندا بچہ بولدا ہے، آج جریج ولی تے الزام لگدا ہے، دودھ پیندا بچہ بولدا ہے۔